لوگوں کو میسج پہنچ دیں بھائی اتنے نفل پڑھ گنو جمعۃ الوداع دی دیوار اے فلانی فلانی سورت پڑھ گنو ساری عمر دیاں نمازاں قضا ادا تھی ویسے غلط۔ اور کچھ لوگ آدھن سرکار نے فرمایا جیڑا بندہ جمعۃ الوداع دی دیوار اثر تو پہلے جیڑی نماز پڑھ گن سی نا اندیاں او نمازاں زندگی جتنیاں قضا تھیں ساری دی ادا تھی ویسے اے بھی غلط۔ اے تمام غلط رواج۔ صحیح مسئلہ قضاء عمری دا ہے کہ بندہ 15 سال اپنی عمر نابالغی دی کڈ کے اس تو بعد جتنی عمر دا تھیا بیٹھا ہے جتنیاں نمازاں اس نے قضا کیتیاں او اپنا تخمینہ لاوے بھئی زیادیاں منی نمازاں فجر دیاں قضا ہوئیں عشاء دیاں قضا ہوئیں پیشی دیاں قضا ہوئیں او اندے نال گمان غالب کر کے تخمینہ کر کے ادائیگی شروع کر دے اور جب انہوں گمان غالب ہو ونجے کہ میری نمازاں ادا ہو گئی ہیں اس تو بعد اور رک ونجے اور او صاحب ترتیب بنوے سی لیکن ادا کیویں کرے سی کیونکہ نماز دا نا چاونا پوندا ہے میں کیڑے وقت دی نماز ادا کرنے دا پیاں او اکسی نیت کیتی میں نماز پڑھدا واسطے اللہ تعالی 2 رکعت نماز فرض پہلی فجر دی قضا جتنیاں فجر دی نمازاں قضا ہوئیں نا چو پہلی وقت ادا ہو گئی وقت انہاں چو پہلی یا آخری دا لفظ آکھدا ویسی یا پہلی دا لفظ آکھدا ویسی صحیح قضاء عمری دا طریقہ اے ہے ورنہ سارے اٹکل پچوئن اور غلط میسجن غلط پیغام اور غلط لوگاں نوں گمراہ کیتا ویندے۔